تہاڈے منہ چ پانی ڈلن لگ گیا۔ اچھا، چلو خوش رہ، آباد رہ۔ میں بناؤنی سبزی۔ کی نہیں بنانی؟ میں نہیں بناؤنی سبزی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ تے اج کل دے وچ ایہہ سارے جیہڑے کپڑے وی بہت زیادہ ہو گئے تے دھپ جان گے انشاءاللہ۔ اج یا کل دے وچ انشاءاللہ دھپ جان گے۔ تے باقی جیہڑی آ مکان جیہڑا سانوں ہجے تک نہیں لبھیا، تے سانوں نا فیر وی اک امید جیہڑی آ نظر آئی آ۔ اوہ امید کی آ، اوہ تہانوں اسیں دکھاواں گے۔ نالے نا ہن جا کے سبزی لے کے آنے، نالے تہانوں جیہڑی امید سانوں نظر آئی اے نا، اوہ وی ہن تہانوں میں بھین بھراواں نال شیئر کردے آں۔ آ جاؤ۔ لو جی، الحمدللہ، الحمدللہ، اسیں اوتھے پہنچ گئے آں۔ بیگم صاحب جا کے اوہ کھڑی ہو۔ ساڈی جیہڑی امید سی تہانوں دکھانی سی نا میرے بھین بھراواں نوں، اوہی ایہی امید سیگی۔ تے اک ساڈی بہت پیاری سسٹر آ ساڈی، تے اوہناں نے سانوں کہیا کہ جدوں دیکھیا نا، پتہ چلیا کہ ویڈیو، دوسرا مکان لبھ رہے آ تے نہیں مل رہیا، تے فیر اوہناں نے سانوں کہیا فون کر کے وی تسیں نا اپنی آہ جگہ جیہڑی آ تے اوہناں دی آپی ہوناں دی اے، تے آپی نے کہیا ساڈے ہتھ چ بہہ جاؤ، تے پر تہانوں کمرہ جیہڑا نا خود تیار کرنا پینا وا۔ تے ہن جیہڑا کمرے دی ذمہ داری اوہ ساڈی آ، اسیں خود تیار کر کے وی ایتھے بیٹھ جاں گے۔ تے آپی نے کہیا جدوں تسیں اپنے پیراں تک کھڑے ہو جاؤ گے نا، اونی دیر رہی۔ ساڈے وچ نا کوئی واش روم، کوئی چیز نہیں، سارا کچھ بناؤنا پینا وا۔ اسیں کہیا چلو نا اک کمرہ اپنے گزارے لائق دا بنا لینے آں تے اک واش روم بنا لینے آں تے اک یا تے نلکا یا اس طرح کوئی پانی دا انتظام۔ کمرہ جیہڑا ایتھے تیار ہونا وا تے دوسرے کمرہ تے واش روم تے موٹر دا، ایہدا جیہڑا خرچہ ہونا نا، کم سے کم 60-70 ہزار روپیہ خرچہ ہونا وا۔ تے اللہ جیہڑا نا پہلی توں پہلے پہلے نا اسیں جیہڑا وا تیار کرنا وا۔ اللہ تعالیٰ ساڈی مدد کرے گا انشاءاللہ۔ میں سوچیا نا ایتھے تے اینا کو نا کمرہ ہو جائے گا، باقی ایہدا چھپرا جیہا جتھے کچن چ بندہ کہ ہاں، کیونکہ گرمیاں شروع ہو گئیاں نا، تاں فیر دھپ چ نہیں کھانا پینا ہونا، تے فیر ایتھے بندہ چھپرے تھلے بنا لیندا۔ تے باقی جیہڑا اوس ایدھرلی سائیڈ تے ایتھے نال اک واش روم بنا لاں گے، تاکہ ایتھے بندہ واش روم استعمال کرے۔ تے باقی کھلا صحن رہے گا۔ تے ولاگ دے وچ تسیں دیکھو گے، اسیں تندور وی لاواں گے، کافی کچھ بناواں گے انشاءاللہ، ساڈی خواہش۔ اسیں بھین بھراواں نوں جیہڑا نا اسیں جیہڑی سانوں امید سیگی، اسیں تہانوں دکھائی اے۔ ہن تسیں دسنا تہانوں وی ایتھے کیسا لگیا وی تہانوں، تے ہن تہانوں کداں دا لگیا، تسیں کمنٹ کر کے سانوں ضرور دسنا وا۔ تے ہن تہانوں ایہہ دکھان واسطے سپیشل ایتھے اسیں آئے سیگے، باقی انتظام کردے آں ایہدا۔ ہن ایتھے جیہڑی رہائش کرنی، کمرے شمرے دا کوئی انتظام کردے، اللہ تعالیٰ ثواب بنائے گا۔ دعا رہے گی، اللہ تعالیٰ نا میری آپی نوں، جنہاں نے ساڈے واسطے اینا سوچیا، اللہ تعالیٰ اوہناں نوں انشاءاللہ اینا اجر دے گا نا کہ اللہ تعالیٰ اینا رزق دے گا، ہر چیز دے گا۔ اللہ تعالیٰ اوہناں نوں ہمیشہ خوش رکھے، آباد رکھے۔ تے میری تے ہمیشہ دعا رہے گی، آخری دم تک دعا رہے گی۔ اللہ تعالیٰ اوہناں نوں ہمیشہ خوش رکھے، آباد رکھے، اوہناں دی اولاد نوں وی لمبی زندگی دیوے، ہمیشہ خوش رہن، اولاد دی خوشی نصیب کرے اور اولاد اپنی ماں باپ دی فرمانبردار ہووے۔ آمین ثم آمین۔ لو جی، الحمدللہ، ہن اسیں اوتھوں ہاسپٹل توں ہن نا بازار پہنچ گئے آں سبزی لین واسطے۔ اج گنا چگے نوں پھڑ لیا۔ کی حال ہے بھائی؟ جی، ہلدی ایہہ نہیں، میں پیاز چاہیدے۔ بھائی گنا رکھ کے اپنا، اوہ میرے واسطے پیاز پوز تولن لگ گئے جا کے۔ لگدا کوئی نا بڑا جا رہیا، جیویں کوئی وزیر اعظم ہوندا وا تے اوہدی گڈیاں دا رش لگا ہویا۔ دیکھو لائن سر جا رہیاں، ایدھر وی دیکھو کنیاں کافی جا رہیاں۔ دیکھو ہجے تک لائن جا رہی اے۔ نہیں، شرم کاہدی آ رہی اے؟ میں بناؤنی سبزی۔ کی نہیں بنانی؟ میں نہیں بناؤنی سبزی۔ سبزی نہیں بنانی؟ میں نہیں بناؤنی۔ تے کی کھانا، کیہدے نال کھانا؟ روٹی کاہدے نال کھانی اے؟ اور ویڈیو نہیں چلی ٹک ٹاک تے؟ ہاں۔ مرغے زندے نوں برکی لا لا کھاندے۔ کسے نوں اوداں ای چپ، اوہ کھولن لگا، کہندا چیک ماردا، کڑی نال ڈر گئی۔ تے اوہدے کول پھڑدا وا پیو، ٹکر اوہ کیک دا پیکٹ پھڑدا، اوداں ای اوہنوں گھماؤندا، کھولدا نہیں ہیگا، سواہ نہیں کردا۔ اچھا۔ اوہنوں اوداں ای روٹی دے اتے مار کے، تھل کے، اوہنوں اوہدے چ ڈرمی تے رکھ کے، بند کر کے تالا لا دیندا، کہندا ہن کھا۔ آپاں ایداں کردے آں، مہنگائی بہت ہو گئی، آپاں ایداں کردے آں۔ توں رہن دے۔ رزق اللہ نے دینا، جدوں تک ہے کھائیے، جدوں ختم ہو جائے گا اودوں رب آپے دے دے گا۔ پریشان گل کی اے یوٹیوب فیملی کہ رستے چ اسیں آ رہے سی تے گڈیاں دی لائن لگی سی، واہوا ساریاں گڈیاں سی تے بیگم کہندی، ہائے اللہ، آہ وزیر اعظم ایتھے آ گئے، اینیاں گڈیاں۔ اس کملی نوں ایہہ نہیں پتا وی وزیر اعظم پیر مل، اوہدا ایتھے کی آ۔ نالے جدوں وزیر اعظم آوے نا، کوئی ایداں دی کوئی بندہ آوے، ایدھر آ نا میرے، کوئی بندہ آوے نا، ہاں جی۔ تے کرفیو لگ جاندا، پورے رستے ہر چیز بند ہو جاندی اے۔ جداں آپاں لنگھ کے آئے نا، ایداں آپاں نوں لنگھن کسے نہیں سی دینا۔ اچھا۔ ہاں۔ اوہ تاں گڈیاں تے گڈیاں جا رہیاں سی۔ ہاں۔ جیویں اینیاں تے گڈیاں برات تے نہیں جاندیاں، جنیاں گڈیاں ہن جا رہیاں سی۔ تے ہور کاہدے نال جا رہے او؟ برات دیاں گڈیاں ہونیاں بی بی، اینیاں اکٹھیاں صلاح کر کے گھروں نکلے آ کہ وی آپاں سارے اکٹھے جانا۔ اوہناں 10-15 پنڈاں نوں فون یا شہراں نوں کم سے کم دو گلیاں، دو بازار جیہڑے نا بھرے پئے سی گڈیاں دے نال۔ ایہہ نہیں چھٹی دینی چاہیدی۔ نہیں چھٹی ہیگی، نہیں چھٹی ہیگی، نہیں چھٹی ہیگی۔ صحیح کہندے آ کہ سیانے کہ عورت دے کم مردے دم تک نہیں مکدے۔ چلو جی، بیگم صاحبہ ہن سبزی کٹ رہی اے، ہانڈی دی تیاری کر رہی اے۔ چارپائیاں وی اسیں کڈھ لئیاں۔ چارپائیاں کڈھ لیاں، پر دوسرا پنکھے دی ہجے ضرورت نہیں ہیگی، کیونکہ ٹھنڈی ہوا وی چلدی اے رات نوں تے مزے نال، تے مچھراں توں بچن واسطے مچھردانی۔ ہن اج کل بیگم صاحبہ رات نوں بڑا مزہ ہوندا، سکون ہوندا، اُتے رضائی وی ہوندی، تھوڑی تھوڑی ٹھنڈ وی ہوندی اے تے بڑا مزہ ہوندا نیند دا، ہے نا؟ ٹھنڈی مٹھی رات تے ٹھنڈی مٹھی سونا۔ ہائے، ٹھنڈی مٹھی رات، ٹھنڈی۔ بیگم صاحبہ۔ سوچ رہی آں کہ کل نوں فیر ہانڈی رکھنی اے تے ایہہ توں بہتر اے میں ہانڈی اج ہی رکھ لواں۔ نہیں تے سوچیا سی کہ اج پیاز مرچاں فرائی کر لواں۔ ایہہ ساڈا VIP خوبصورت کچن چولہا مٹی دا ہے بیگم صاحبہ؟ ہیں؟ جی۔ جی ہاں۔ لو جی یوٹیوب فیملی، بیگم نوں میں اگ بال کے دتی تے بیگم نے سامان سمون سارا رکھ لیا۔ میں بیگم نوں کہیا، میں کہیا، توں ڈھلی بہت آ، تے آپے ہی اگ بالن لگ گئی، اینج تھری نٹ دی گولی طرح تیز ہو گئی۔ اگ وی بال رہی اے، ہانڈی وی رکھ لئی اے، سبزی سبزی وی سارا کجھ کٹ رہیا اے۔ آہ دیکھو، تہانوں نظر ایہدے انداز توں آ رہیا ہونا کہ میرے ول دیکھ نہیں رہی، بول نہیں رہی، کوئی گل نہیں کر رہی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلاں سوچیا سی کہ پیاز تے مرچاں جیہڑیاں نا فرائی کر لاں، فیر میں سوچیا کہ اینی مہنگائی اے، مہنگائی دے وچ کداں وی پورے اتراں گے۔ ہن فیر پیاز بناواں گے، مرچاں بناواں گے، کل نوں فیر سبزی بنانی اے، اینا گھے نہیں نا ہیگا۔ تے اس واسطے نا ہن مہنگائی دی وجہ توں نا میں فیر ہانڈی رکھ لئی اے، تاکہ نا اک واری ہانڈی رکھ لئی نا، اج جیہڑی کیتی اوہی کل ہی کھانی اے۔ سالن اسیں رکھ لیا، مغرب ہون والی 15-20 منٹ تک، تے کوشش ہے کہ جلدی جلدی اسیں سالن بنا لئیے تاکہ ساڈا ولاگ جیہڑا مکمل ہو جاوے، کیونکہ اندھیرے دے وچ ولاگ جیہڑا نا اوہ صحیح بندا نہیں ہیگا۔ ماشاءاللہ پیاز پے گئے نیں ہن، تے باقی آلو شوربے والے اسیں بنا رہے آں اج۔ انشاءاللہ تعالیٰ اج شوربے والا کھانا کھان نوں سالن بڑا ہی دل کر رہیا سی، اس واسطے اسیں کہیا بھئی آلو شوربا اج بناندے آں۔ بیگم فل جوبن نال سالن بنا رہی اے ماشاءاللہ جی۔ بیگم جیہڑا نا ہانڈی وچ اج ہرا لہسن پان لگی۔ اگے بیگم پاندی سی دوجا لہسن، اج ہرا لہسن پا رہی اے۔ دوجا لہسن نہیں پایا؟ دوسرا لہسن وی ہیگا۔ دوسرا وی ہیگا، دونے پانے؟ ہاں جی۔ چلو، یعنی کہ سالن فیر لذیذ بنے گا شوربا، ہے؟ جی۔ ایداں ہی ہے نا؟ ہاں جی۔ تہاڈے منہ چ پانی ڈلن لگ گیا۔ اچھا۔ لو جی، ہن شام ہو گئی، ہانڈی رکھدے رکھدے نا نھیرا ہو گیا وا۔ تے جیہڑی دیچکی اے نا، ایہہ ہانڈی جیہڑی چھیتی گرم نہیں ہوندی ہیگی، اس لئی مصالحہ جیہڑا دیر نال بھن ہوندا وا۔ میں فیر باقی مصالحہ وی بھن لیا وا تے آلو وچ پا تے، پا کے تے ہن بھنی لائی آ۔ تے ہن تھوڑی دیر ایہنوں فرائی ہو جاوے، بھن ہو جاوے تے فیر اس توں بعد پانی شامل کردی آں۔ الحمدللہ، ماشاءاللہ، سالن جیہڑا ساڈا پک گیا۔ دیکھو دھواں کنا نکلن ڈیا بھاف دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہ دیکھو، ماشاءاللہ، آلو وی ایویں آ جیویں گوشت پکیا ہوندا۔ دیکھو، آئے ہائے۔ ہن چیک کردے آں۔ الحمدللہ، ماشاءاللہ، بہت ہی مزے دا سالن پکیا وا۔ تے ہن روٹی کھانی شروع کردے آں۔ روٹی کھاواں گے تے پتہ لگے گا نا کہ مزے دا کہ نہیں مزے دا۔ دیکھن نوں تاں مزے دا لگ رہیا۔ ایویں اپنیاں تعریفاں کیتی رکھیاں کر، ایویں اپنیاں تعریفاں، ہیں۔ چلو، کھا کے دسدی۔ الحمدللہ، ساڈا کھانا جیہڑا تیار ہو گیا۔ ادھرلا کھانا ہیگا عمران دا تے ادھرلا کھانا میرا۔ اوہ اس لئی بٹوارا نہیں کیتا ہیگا، اللہ معاف کرے، پر کیونکہ میرا منہ پکیا وا، اس واسطے میرا کھانا ہیگا ڈبل روٹی تے نال میں کیچپ لا کے تے روٹی کھانی، کیونکہ میں جے مرچاں دے نال کھادی نا، فیر میرے زیادہ دوسرا چبانا، کیونکہ میرے منہ چ چھالے جیہے نکلے ہوئے نیں۔ نمک کم اے، سالن ٹھیک اے۔ لو جی، الحمدللہ میں نا کھانا وی کھا لیا وا تے اپنی ڈبل روٹی وی کھا لئی، کیچپ وی کھا لیا وا۔ دیکھو، پورا ختم کر دتا۔ تے اس توں علاوہ نا فیر وی میرا دل کیتا سالن نوں، تے شوربا جیہڑا مرچاں والا سی اوہ نہیں میں لیا، فیر کلے آلو لئے، اوہ وی ماچس دی تیلی تے لا کے نا تے فیر کھان لگی، کیونکہ نا ماچس دی تیلی اگ نہیں مارنی ہیگی، کیونکہ نا آلو ہیگے گرم، اس واسطے میں لئے ہوئے آ۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل نوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔